اقبال نے کیا سی بھائی میں ویسے تو مدینہ پاک نہیں جا سکتا، ہوا ایسی کہ ہندوستان سے آئے اقبال اڑا کے مجھ کو غبار راہ حجاز کرے. اقبال کہندا میں مدینہ پاک جان کی سکت نہیں رکھتا، ایک طریقہ ہے میں مر جاواں پھر میرا جسم گل جائے مٹی ہو جائے، پھر ہندوستان چ ایک ہوا چلے میری وہ جسم دی مٹی چک کے اس راہ تے سٹ دے وے جیڑی راہ مدینہ پاک جاندی، پھر اتو حاجی گزرن انہوں کے پیروں نہ وہ مٹی لگے پھر میں مدینہ پاک جا سکتا. اے اقبال دا محبت رسول منہ دھون دا پتہ نہیں، حضور دے بارے لوگ گلا کرنے منہ دھون دا پتہ نہیں، سکالر سکالر دے پتر وہ کہڑا علم ہے جڑا مقام رسول تک بندے نو نہ پہنچا سکے، وہ کوئی علم ہے؟ فقیرم استو خام ہر چے خام دلے کوئے خراش از برگے کام. اقبال کہندا حضور تہاڈے در دا فقیر ہاں، جو منگسا تہاڈے کولو منگسا، اور تہاڈی امت وچ میرے ٹٹے تنکی دی وی میری حیثیت نہیں، لیکن تسی تے کریم ہو نا میرے تے کرم کر دیو.